بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج تک مینوں اس گل دی سمجھ نہیں آئی کہ پاک دیش دا پہلا متفقہ آئین، جیہنوں 1973 دا آئین کہیا جاندا اے، پورے دیش لئی بنیا سی۔ اوہدے راہیں سارے صوبیاں نوں اکو جیہے حق تے اکو جیہیاں سہولتاں دین دا وعدہ کتھے گیا؟ ویکھو نا، اسے آئین راہیں سندھ، بلوچستان تے خیبر پختونخوا وچ مڈھلی پڑھائی اوہناں دی اپنی ماں بولی دتی جاندی اے۔ ایہناں تناں صوبیاں دی سرکاری دفتری لکھت پڑھت وی اوہناں دی اپنی ماں بولی چ ہوندی اے۔ پنجاب نال کسے نوں خاص ای ویر اے کہ اجے تیک ایتھے نہ تے مڈھلی پڑھائی ماں بولی دتی جا رہی اے تے نہ ای دفتری لکھت پڑھت ماں بولی چ کیتی جا رہی اے۔ حالانکہ عدالتی فیصلے توں بعد پنجاب اسمبلی وی ایہہ قانونی بل پاس کر چکی اے کہ پنجاب وچ مڈھلی پڑھائی پنجابی زبان وچ دتی جائے گی۔ باقی صوبیاں وچ بجلی دے نرخ گھٹ نیں، جد کہ پنجاب وچ زیادہ نیں۔ دوجے صوبیاں وچ انکم ٹیکس سنے سبھے سرکاری ٹیکس تھوڑے نیں تے پنجاب وچ زیادہ نیں۔ باقی صوبیاں نوں آئین تے سرکار ولوں متھے گئے اعلیٰ تعلیم، سرکاری نوکری تے سرکاری سکالرشپ دے کوٹے زیادہ لبھ رہے نیں، جد کہ پنجاب تے پنجابیاں لئی بہت ای گھٹ نیں۔ دیسوں باہر پڑھن تے ہنر سکھن لئی جگت اداریاں ولوں دتے جان والی سکالرشپ وی پاک دیش دے سب توں وڈے صوبے پنجاب دا حصہ سب نالوں گھٹ اے۔ سجنو تے مترو، گل ایتھوں تیک ای نہیں۔ پاک دیش دے ہر صوبے نوں 1973 دے متفقہ آئین راہیں اپنی اپنی ثقافت دے وادھے لئی وادھو فنڈ دتے جا رہے نیں، جد کہ پنجاب نال ایتھے وی ڈنڈی ماری جا رہی اے۔ دوجے صوبیاں وچ اوہناں دی ماں بولی وچ صحافت نوں پروموٹ کیتا جاندا اے، پر پنجاب وچ ایہہ معاملہ بالکل الٹ چل رہیا اے۔ خیبر پختونخوا وچ پشتو، بلوچستان وچ بلوچی تے سندھ وچ سندھی اخبار، رسالیاں تے کتاباں دی تعداد بہت ودھ اے۔ پنجاب وچ اجے تیک روزبر بھلیکھا اکو ای اجیہا اخبار اے جیہڑا پچھلے 35 ورھیاں توں باقاعدگی نال چھاپے چڑھ رہیا اے۔ پیارے مترو، میں سمجھدا ہاں کہ جتھے ایہدی اک وجہ سرکاری اشتہاراں وچ پنجاب نال اچیچا تعصب ورتنا اے، تے اس توں ودھ خود پنجابیاں دا اس پاسے کوئی دھیان دا نہ ہونا اے۔ دوجے صوبیاں دے واسی اپنی ماں بولی دے اخبار، رسالے تے کتاباں ویکھ کے خوش ای نہیں ہوندے، سگوں اوہناں دی ترقی لئی خرید کے پڑھن توں لے کے اشتہار دین وچ وی دلچسپی لیندے نیں۔ دوجے صوبیاں دے واسی اپنی ماں بولی وچ ہون والے صحافتی تے ثقافتی پروگراماں، علمی ادبی سرگرمیاں تے تقریبات نال وی بھرویں رلت کردے نیں۔ دوجے صوبیاں وچ اوتھوں دی ماں بولی وچ چھپن والے اخبار رسالیاں نوں سرکاری اشتہاراں وچ وادھو حصہ لبھدا اے، جد کہ پنجاب وچ بڑے جتناں نال آٹے وچ لون دے برابر تھوڑا جیہا حصہ متھیا جا چکیا اے، اوہ وی نہیں دتا جا رہیا۔ سجنو تے مترو، کی ایہہ ظلم نہیں؟ جے تسیں اس گل نال سہمت ہو تے فیر اپنی ماں بولی دے آئینی حقاں لئی آواز کیوں نہیں چکدے؟ میرا ایہہ سوال صرف سرکار، اطلاعات تے نشریات دے پردھاناں نال ای نہیں، بلکہ سوہنی دھرتی پنجاب دے ہر واسی نال اے۔ تے مینوں یقین اے کہ سارے پنجاب دے واسی اس گل ول ضرور دھیان دین گے۔ سجنو تے مترو، سرکار نے 9 مہینے پہلاں آئین دی پوری طرح خلاف ورزی کردیاں ہویاں پنجاب تے پنجابیاں نال اک ہور بہت وڈا دروہ کیتا اے۔ ایہدے خلاف بہت احتجاج وی ہویا۔ پنجاب اسمبلی، قومی اسمبلی تے سینیٹ وچ ایہدے اتے گل بات وی ہوندی رہی، پر اجے تک کئی وعدیاں دے باوجود ایہدی تلافی لئی کوئی اپاء نہیں کیتا گیا۔ سجن پیاریو، 2 دسمبر 2024 نوں اجیہا ظالمانہ نوٹیفکیشن جاری کیتا گیا، جیہدے راہیں پورے دیش دے نہیں، صرف پنجاب دے سرکاری ملازمین نوں ظلم تے تعصب دا نشانہ بنایا گیا۔ اس شاہی فرمان راہیں پنجاب دے سرکاری ملازماں دے مڈھلے قانونی تے آئینی حق اتے بہت وڈی سٹ ماری گئی۔ اس شاہی پنجاب مخالف فرمان موجب پنجاب دے سرکاری ملازماں دی گریجوئٹی 40% کرا دتی گئی۔ ریٹائر ہون والے دی پنشن وچ 30% کٹوتی کر دتی گئی۔ ایہناں دی بیمے دی رقم ڈکی گئی، جیہڑی دوجے صوبیاں دے سرکاری ملازماں نوں ریٹائر ہون تے واپس کیتی جاندی اے۔ اسے طرح اس کالے فرمان راہیں پنجاب دے سرکاری ملازماں دی اس جمع پونجی وچ وی غیر قانونی کٹوتی کر دتی گئی، جیہڑی اوہ اپنی تنخواہ وچوں سرکار نوں امانت دے طور تے جمع کراندے سن، تاکہ ریٹائر ہون مگروں اوہناں دی گزر اوقات دا آسرا ہو سکے۔ سجنو تے مترو، پنجاب نوں وڈا بھرا آکھیا جاندا اے، پر پنجاب تے پنجابیاں نال متریاں توں وی بھیڑا سلوک کیوں؟ سجنو تے مترو، میریاں گلاں اتے غور ضرور کریا جے تے پنجاب نال ظلم تے تعصب دا ازالہ کرن لئی اپنی اپنی تھاں، اپنو اپنی توفیق موجب آواز ضرور چکیا جے۔ اگلی ملاقات تیک اجازت دیو۔ رب راکھا۔